فرمایا ان الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى۔ اس آیت دے اندر بھی اللہ نے اپنے محبوب دا ادب بیان فرمایا، اس آیت دے اندر بھی اللہ دی ذات نے اپنے محبوب دا ادب سکھلایا، فرمایا امتحن اللہ قلوبهم للتقوى۔ فرمایا ایک تقوی ہووے جیڑا جسم دے نال ملدا ہے، ایک تقوی ہووے او جیڑا دل دے نال ملدا ہے۔ جسم دا تقوی کی ہے؟ امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ اس آیت دی تفسیر لکھ دے ہویا فرمایا جسم دا تقوی اعمال نال ملدا ہے، جسم دا تقوی اعمال نال ملدا ہے، اور دل دا تقوی ادب مصطفیٰ نال ملدا ہے۔ نماز پڑھن دے نال جسم دا تقوی ہے، نماز پڑھن دے نال جسم دا تقوی ہے، اچھے کام کرن دے نال جسم دا تقوی ہے، بندہ بڑا پرہیزگار ہے، بڑا جناب نیکیاں کرن والا ہے، اور جسم دا تقوی اعمال نال ملدا ہے، اور دل دا تقوی ادب مصطفیٰ نال ملدا ہے۔ اور پتہ چلیا اگر جسم نو پاک کرنا ہے اور اعمال کرنے پین گے، اگر دل نو پاک کرنا ہے محبوب دا ادب کرنا پوے گا۔ اللہ